السلام علیکم، کی حال چال ہے میرے تمام بھین بھائی دے؟ امید کرنی کہ میرے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ میں وی اللہ دے فضل تے کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے آپ جہاں وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے رہو، مسکراندے رہو۔ ہماری ڈھیر سے دعا ساتھ مینوں دو میں یاد۔ تے سب توں پہلے جا کے احسن ڈیلی لائف لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، اچھے اچھے کمنٹس کیتے کرو۔ تے اج جیہڑا نا ولاگ تھوڑا جیہا میں جیہڑا لیٹ سٹارٹ کر رہی ہاں، اس واسطے کہ کیونکہ پریشانی تہانوں پتہ ہے بہت زیادہ بدھی ہوئی ہے۔ تے فیر جدوں ٹینشن وچ ہووے نا بندہ، اودوں دل وی نہیں کردا، دماغ وی نہیں کم کردا پریشانی دے وچ کہ کی کہنا ہے، کی نہیں کہنا ہیگا۔ تے بس ٹینشناں دے وچ بھج بھج کے تے جیہڑا نا مینوں آپ وی اج بخار ہو گیا سی۔ صبح تے رات میری طبیعت جیہڑا نا بہت زیادہ خراب سی۔ صبح تے جیہڑا نا ہن تک میں ستی رہی ہاں گی۔ تے ہن جیہڑا بچی نوں لے جانا سی ڈاکٹر کول، پرائیویٹ، اوتھے جیہڑا نا 4 بجے ڈاکٹر بہندا ہیگا، اوتھے لے کے جانا ہیگا۔ ایہناں دا ایکسرے وی اوتھوں کرانا، سارے چیک اپ جیہڑے نا کرانے نیں۔ تے میں کہنی ہاں گی کہ اک واری مینوں تسلی ہو جاوے تے آپریشن جیہڑا نا ضروری ہونا ہے، کیونکہ جیہڑا نا تسلی کر کے بندہ کوئی وی کم ہے نا، تے دو تن جیہڑے ہسپتالاں وچ چیک کرا کے نا تے فیر انسان نوں کرانا چاہیدا ہیگا۔ اس طرح اک دم جیہڑا نا نہیں کرانا چاہیدا۔ کل اک ہسپتال چ میں چیک کرایا، اوہناں نے آکھیا کہ نہیں باجی، ایہہ آپریشن جیہڑا نا ہووے گا، کیونکہ بچی دی جیہڑی درد ہے نا، اوہ نہیں جا رہی ہیگی۔ تے ایہہ ڈاکٹر جیہڑا ہے، ایہہ سپیشل ہڈیاں the doctor ہیگا، 4 بجے بند ہیگا۔ ڈاکٹر حریف فاروق ہیگا، ہاسپٹل اوہدا بہت وڈا ہیگا تے بڑا اچھا ڈاکٹر سپیشل ہیگا۔ اوہنے کول لے کے چلی ہاں گی تے حسن نے کہیا کہ آپاں موٹر سائیکل تے لے جانے، میں اس طرح جیہڑا نا گودی لے لواں گی تے بیٹھی جاوے گی، جتھے تھک جاوے ساہ لے لواں گے۔ تے گڈی لے کے جاوے گی تے گڈی دا 5000 روپیہ، 4000 کرایہ پے جانا ہے۔ اس واسطے چل جیہڑے اوہ 5000 اوہدے لانا ہے، اوہدے توں بچی دی دوائی آ جاوے گی۔ تے اس طرح جیہڑا نا ایہنوں لے چلنے آں گے۔ تسی سارے میرے بھیناں بھائی دعا کرنی کہ اللہ کرے میری بچی جیہڑی نا جلدی ٹھیک ہو جاوے۔ بچی دا کر کے میں بہت زیادہ ٹینشن وچ آں گی۔ میرا دماغ کم ہی نہیں کردا ہیگا کہ میں یاد ہی نہیں رہندا کیہڑا کم کرنا، کیہڑا نہیں کرنا ہے۔ کیونکہ میں اللہ اگے کوئی دعا منگنی کہ اللہ سوہنیا مینوں تکلیف دے دی، شاید میرے بچیاں نوں تکلیف نہ دتی کر۔ میرے کول بچیاں دی تکلیف نہیں تکی جاندی، مینوں آپ نوں تکلیف جتنی وی ہووے نا، میں برداشت کر جاندی ہاں جی۔ باقی اللہ پاک خیر کرسی، جیہڑا میں چک لینی ہاں جی تے حسن نوں بلا کے موٹر سائیکل تے اسی لے جانے ہاں۔ اس طرح کر کے میں تینوں جھولی دے وچ لئی جاواں گی تے اک دو جگہ تے ساہ کڈھ کے تے جیہڑا میں اکڑ جاواں گی۔ جی السلام علیکم جی، کی حال چال نے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ باقی ساڈی صورتحال دا تہانوں پتہ ہی ہیگا، پہلے دادا جان والی اک پریشانی گھٹ سیگی، اتوں میری سسٹر نوں وی چوٹ لگ گئی ہیگی۔ اور باقی ایمان جیہڑی میری چھوٹی سسٹر ہیگی، اوہناں پسلیاں تے چوٹ لگی ہیگی۔ اور پہلے دن جدوں اسی لے کے گئے سی، اودوں اسی سرکاری سول ہاسپٹل لے کے چلے گئے ساہیوال۔ اوتھے چیک اپ وغیرہ ہویا، اک رات پوری اسی اوتھے رہے آں گے۔ اک رات چ اک سیکنڈ نہیں میں سویا سیگا، ساری رات بھجیا رہیا، رپورٹاں وغیرہ کروائیاں نے گیاں۔ اوہناں نے تے ایہی اینڈ لاسٹ کہیا سیگا کہ ایہدا تسی جیہڑا نا آپریشن کرواؤ، نہیں تاں خطرہ ہیگا، ایہناں نوں سانس وغیرہ نہ رک سکدا ہیگا۔ اور اسی فیر وی اس چیز تے مطلب کہ یقین نہیں کیتا ہیگا سی کہ ہن اک واری نا اسی پرائیویٹ ایکسرے وغیرہ اور باقی جیہڑی نا رپورٹاں وغیرہ کروا کے دیکھنے آں گے، اگر آپریشن توں بچ جائیے تے چنگا ہی ہیگا۔ باقی اللہ پاک کرم کرے گا، لیکن چلنے آں، اپنے والی تاں کوشش کرنے آں نا پرائیویٹ جا کے نا، ساہیوال جیہڑا ہڈیاں دا زیادہ ڈاکٹر ہیگا حریم فاروق، اوہدے کول چل کے چیک کرانے آں گے۔ اور باقی اللہ پاک دے ہتھ ہیگا جو وی ہونا ہیگا۔ امی جان ہوراں بلانا اور نکلنے آں گے۔ باقی امی جان ہوراں پراپر تہاڈے نال باقی ایہہ ساری روٹین شیئر کرتی سیگی۔ ہاں جی، چلنے آں۔ ایویں موٹر سائیکل تے ایمان فاطمہ نوں لے جانے، لیکن درد ہوندی جدوں جمپ وغیرہ لگدا ہیگا، رستہ وی اوہ جیہا ہیگا۔ اگے روڈ تے لگ تے فیر تاں کوئی نہیں، ایزیلی چلے جانے آرام آرام نال۔ مطلب کہ گڈی والے جیہڑے نے ایتھوں سانوں لے جاون گے ساہیوال، اوتھوں لیا کے چھڈن دا 4-5 ہزار روپے اوہناں نے لے لینا۔ ایس تقریباً اسی 500 دے پٹرول نال ہی چلے جانا ہیگا۔ اور چلنے آں گے ساہیوال، چل کے اوتھے ایکسرے اور رپورٹ وغیرہ جی ایہنوں دوبارہ پرائیویٹ کرا کے دیکھ لینے آں گے کہ اوہ ڈاکٹر کی کہندے نے گے۔ ہاں جی، اسی گھروں نکل پئے ہن ساہیوال دی طرف اور موٹر سائیکل تے پٹرول وی تھوڑا ہے، پٹرول ڈلوا لئیے، فیر اگے چلدے آں۔ ہاں جی، اور ایتھے پٹرول وی ڈلوا لیا، چلیے جی ہن فیر اگے۔ ہاں جی، اور اسی ایتھے دریا راوی تے آ گئے ہوئے آں گے اور آرام آرام نال موٹر سائیکل لے جا رہے آں گے، کیونکہ پچھے ایمان فاطمہ بیٹھی ہوئی نا اک سائیڈ تے لتاں کر کے، فیر وچاری نوں نا درد کافی ہو رہی ہیگی، کیونکہ پسلیاں تے چوٹ لگی ہیگی اور اس وجہ توں نا اوہ بار بار جدوں جمپ لگدا نا تے درد ہوندی، پین ہوندی ہیگی اوہنوں۔ اور سکون نال موٹر سائیکل لے جا رہے آں گے کہ نہ جمپ لگے، نہ ایہنوں جیہڑا نا درد ہووے۔ اللہ پاک کرم کرے گا جی۔ باقی چلنے آں گے۔ بس ایہی بچت کیتی سیگی کہ اودھروں 5000 روپے کرایہ لگنا ہیگا اور ایدھر 500 پٹرول دا ہی بس جانا ہیگا اور اسی جیہڑا نا چلے جاواں گے موٹر سائیکل تے۔ ایسے فیر اسی کہیا چلو ایدھروں چلے جانے آں۔ اور جو صورتحال دن دی ہیگی، مینوں لگدا ہیگا رات ہو جانی سانوں جاندے جاندے، پتہ نہیں ڈاکٹر ہی نہ اٹھ جاوے۔ اللہ پاک کرم کرے گا، باقی کوشش کرنا ہیگا کہ کسے طریقے جلدی جائیے۔ توڑ تک رستہ صاف ہیگا، لیکن کدھرے کدھرے کھڈا آ جاندا، فیر جمپ لگ جاندا ہیگا، ایسے وجہ تھوڑا جیہا نا احتیاط نال جا رہیا ہاں۔ باقی بارشاں وغیرہ جیہڑیاں کافی ساڈے کول ہی ایتھے ہو رہیاں نیں گیاں۔ آئے دن، مطلب کہ دوسرے تیسرے دن بعد بارش ہوندی ہیگی اور بارشاں دا پانی دیکھو کنا جمع ہویا کھڑا ہیگا۔ اللہ دا شکر ہیگا، اسیں فیر وی بارشاں توں بچے ہوئے آں۔ کچھ تاں ایہو جیہے علاقے نیں گے جتھے بارشاں دی وجہ توں سیلاب آئے پئے نیں گے۔ ساڈا علاقہ فیر وی بچیا ہویا ہیگا، سارا پانی ایتھے جذب ہو رہیا ہیگا۔ اک سائیڈ تے کھڈا سی، ایتھے کوئی آ گیا، ایویں مطلب پھیل جاندا پورے راوی دا۔ ایہہ پانی ہے نا، دیکھو کتنا وڈا پیٹ ہے راوی دا، تقریباً ایہہ 10 کلومیٹر توں زیادہ ایریا ہیگا جیہڑا نا کور ہیگا دریا یا پیٹ ہیگا۔ بہت ہی زیادہ مطلب کہ ایریا ہیگا جتھے مطلب پانی رک سکدا ہیگا۔ اس توں اتے فیر اونچائی چ نکل کے تے فیر جا کے اگے کوئی پنڈاں وغیرہ نقصان پہنچ سکدا۔ اللہ دا شکر ہے سانوں ایہہ سیلاب وغیرہ توں ایتھے بچت ہیگی۔ ساڈا ایہہ علاقہ نا تے سیلاب وغیرہ آسانی نال نہیں آ سکدے نیں گے۔ چیک کرو جی، ماشاءاللہ، بارشاں توں بعد نا راوی دے وچ جیہڑی ہریالی ہوندی ہیگی، ایہہ ڈبل ہو جاندی ہوندی۔ کس وجہ توں؟ کہ اگے پچھے مطلب کہ ہوا وغیرہ چلدی نا، جے درختاں دے پتے ہوندے نیں، ایہناں تے مٹی وغیرہ آ جاندی ہوندی ہے اور مطلب کہ اوہ رعب نہیں رہندا ہیگا۔ جدوں بارشاں وغیرہ ہوندیاں نا، فیر درختاں دے پتے وغیرہ نیں گے، اک تر و تازہ ہو جاندے نیں۔ ویسے وی مطلب بارشاں دا پانی لگدا، درخت جیہڑے نیں نا، ہرے پتے نویں وی کڈھدے نیں گے۔ اس وجہ توں مطلب خوبصورتی ہے نا راوی دی بہت زیادہ ودھ جاندی ہیگی بارشاں توں بعد۔ اور نویاں فصلاں ایتھے بیجیاں جا رہیاں، توڑ تک مکئی جیہڑی نا بیجی، کسے نے اگیتری گڈی، کسے نے پچھیتری گڈی ہیگی، اور کسے نے ہن گڈی ہیگی، اوہ تھلوں تھوڑی تھوڑی نکلی ہوئی ہیگی، کسے دی اوہ زیادہ اجے ہری ہری نظر آ رہی، وڈی وڈی ہوئی کھڑی۔ ایسے طرح ماشاءاللہ ایہہ کچھ دناں تک ساری ایہہ گریندی گریندی ہونی اور اتنی زیادہ ہریالی ہونی ہیگی۔ انشاءاللہ تسی دیکھیا جائے تقریباً 1 مہینے یا 2 مہینے دے اندر اندر ایہہ ساری ایتھے ہریالی ہریالی ہووے گی۔ وڈے وڈے تہانوں نا مطلب پودے نظر آون گے مکی دے سارے ہی۔ ایتھوں سدھا ہی روڈ جاندا ہیگا ساہیوال، اور باقی ایتھوں نا اک حصہ ہیگا، اوتھے اک واری پانی ٹٹیا سی دریا دا، اودوں سیلاب آ گیا سی اس ایریے چ، جتھے ایہہ ہن سارے تہانوں ہریاں بھریاں فصلاں نظر آ رہیاں نیں، پانی بھر گیا سیگا۔ اوہ پٹرول پمپ دے نال پانی لگ گیا سی کہ پنڈاں والے چلا گیا سیگا، لیکن پنڈاں نوں کوئی نقصان نہیں ہویا سی، پنڈاں دے نال نال پانی لگیا سی۔ کچھ جیہڑے لوک جیہڑے نا نیویں جگہ تے دریا والے ایریے چ آ جاندے نا گھر بنا لیندے، اوہناں دا نقصان ہوندا ہے۔ زیادہ تر اوہناں لوکاں دا نقصان، جے اچے پنڈاں دے وچ بیٹھے ہوندے نیں، اوہناں دا نقصان نہیں ہوندا۔ جیویں کہ نیویں جگہ ہے، بالکل دریا دی نیویں جگہ ہے تھلے والی، ایتھے کسے نے اگر گھر بنانا ہے تاں اوتھوں پانی آنا ہی، پر اوہ دریا ٹٹنا ہیگا۔ اس طرح زیادہ تر لوکاں دے جیہڑے نا نقصان ہوندے نیں گے۔ اور احتیاط کرنی چاہیدی ہے، اوہ جگہ تے گھر بنانا نہیں چاہیدا جتھے دریا دا پہلے ہی خطرہ ہووے۔ راوی دی سب توں گہری جگہ ایہہ والی ہیگی، مطلب اس جگہ تے، پر اوہ مطلب کہ دریا اگر ٹٹے نا تے ایہہ جگہ کافی گہری ہیگی، ایتھے پانی فوراً ہی آ جاندا ہیگا۔ ہاں جی، چیک کرو جی پاکستانیاں the technique, Pakistani جگاڑ۔ بکریاں چاولاں دے پودے نہیں کھا رہیاں نیں گیاں، ایہدے چوں گھاس چک کے کھا رہیاں نیں گیاں۔ چاولاں دے وچ جیہڑا گھاس اگیا ہویا ہے نا، اوہ بکریاں چر جاون گیاں اور چاول اوویں دے اوویں کھڑے رہن گے۔ اور اک ہور ایہہ قدرتی گل ہیگی، بکریاں جیہڑیاں نا چاولاں دے پودے کھاندیاں ہی نہیں نیں گیاں، ایہناں نے صرف چوں گھاس ہی چک کے کھانا ہوندا ہیگا۔ اور ایہناں فری چ وچوں جیہڑی نا صفائی ہو جاندی، ویسے اچھا خاصا ایکڑ دے پیسے دے کے وچوں صفائی کراندے نیں یا گھاس وغیرہ اگیا ہوندا کڈھاندے نیں۔ اس طرح فصل نوں نقصان ہوندا اور وچ بکریاں وغیرہ جیہڑے نا چر لیندیاں نیں اور وچوں جیہڑا نا ختم ہو جاندا ہیگا جتنا وی گھاس ہے۔ ایہناں سارا گھاس وچوں صاف ہویا پیا ہیگا، بکریاں ساریاں نے چر لیا ہیگا۔ بکریاں والے دا ہی فائدہ اور زمیندار دا ہی فائدہ جنھے فصل گڈی ہوئی ہیگی۔ ہاں جی، اور ایتھے ساہیوال آ گئے آں گے۔ ایتھے ایہہ ہاسپٹل ہیگا حریم فاروق دا، ایتھوں جیہڑا نا چیک کرا لینے آں گے ایمان فاطمہ نوں، اللہ پاک کرم کرے گا جی، اللہ خیر دی خبر سناوے بس۔ ہاں جی، اور ایتھے آ گئے آں گے اندر، جیہڑا نا ایمان فاطمہ نوں چھڈ آئے آں گے اور 29 نمبر لگیا جی اپنا، 10واں کہ 12واں نمبر چل رہیا ہیگا۔ چلو کوئی نہیں، انتظار کرنے آں گے، مطلب کہ 10-12 پیشنٹ پئے نیں گے، چلنے آں اوتھے بیٹھنے آں اندر انتظار کرنا۔ اور آپ دن کی کتنے ہیں؟ 8 دن ملا میں دوبارہ چیک کروں۔ 8 دن کی 1567 کی بنتی ہے۔ جی، اور ایمان فاطمہ دا چیک اپ کرا لیا ہیگا، باقی گھر جا کے پوری گل تہانوں دسنے آں گے۔ آنٹی ہوری آئے سیگے، ایہناں نے آ کے پہلے نمبر لگوا لیا سی تے ساہیوال چ ہوندے نیں گے۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ ہاں جی۔ نہیں، شکریہ والی کوئی گل نہیں، ساڈی وی بیٹی ہے۔ جی، جی۔ تہاڈی بیٹی، تہاڈے توں پہلے ساڈا وی حق ہے۔ ہاں، کیونکہ سانوں آؤن تے ٹائم لگ جانا سی، نمبر میرے کول نہیں سیگا ڈاکٹر دا، اور فیر ایہناں نے آ کے پہلے نمبر لگوایا ہیگا، فیر ہی۔ مہربانی والی کوئی گل نہیں۔ جی، جی۔ چلو ٹھیک ہے، ہن چلیے ہن گھر نوں۔ الحمدللہ گھر واپس جی اسی آ گئے آں گے، گھر خیر سلامتی پہنچ گئے، کیونکہ لیٹ جیہڑا نا بہت زیادہ ہو گئی سی، نمبر جیہڑا نا ساڈا لیٹ لگیا سیگا، 29 نمبر سیگا تے مریض جیہڑے نا کافی سارے سیگے، تے سانوں دوائی ملی تے فیر چیک اپ کرا کے آئے آں گے۔ باقی جیہڑا 2 دناں دی دوائی اوہناں دتی، اوہنے کہیا کہ تسی ایہنوں کھلا لو تے اللہ کرے جے ایہہ دوائی نال ٹھیک ہو جاوے نا تے بہتر ہے۔ لیکن ایہہ کہ جیہڑی ایہنوں کنڈیشن ہے نا، ایہنوں جیہڑی ناڑی ہے نا، اوہ لاہنی ضروری ہے، تے آپریشن جیہڑا نا کرنا پڑے گا۔ ہن 2 دن دی دوائی ایہنوں کھوانے آں، کھوا کے تے فیر ایہنوں لے جاواں گے، جا کے چیک اپ کراواں گے۔ تے جے فیر ٹھیک ہو گئی تاں ہو گئی، جے نہ ہوئی، کوئی زیادہ مسئلہ بنیا، باقی اوہناں آکھیا بئی ایہدی کیئر جیہڑی نا بہت زیادہ کرو، ایہنوں چلن پھرن توں وی منع کرو، ایہنوں اٹھ کے بہن توں وی منع کرو، کیونکہ اس توں اگاں جیہڑا نا ہور زیادہ مسئلہ بن سکدا ہے۔ باقی اللہ پاک خیر کرسی، تسی سارے میرے بھیناں بھائی مل کے دعا کرنی کہ اللہ سوہنا کرے کہ میری جیہڑی بیٹی ہے نا، جلدی ٹھیک ہو جاوے، کیونکہ ایہدی ٹینشن دے وچ نا میرا خود دی جیہڑی ہے نا طبیعت بہت زیادہ خراب ہیگی۔ ٹینشن دے وچ جدوں انسان ہوندا نا، تاں کوئی پتہ نہیں چلدا، دماغ وی نہیں کم کردا کہ کیہڑی گل کرنی، کیہڑی گل نہیں کرنی۔ کیونکہ اگے جیہڑا نا ٹینشن ہوندی سی، باقی گھر دی جیہڑی ذمہ داری اوہناں دی، تے ہن جیہڑا نا بچی دی پریشانی جیہڑی نا بہت زیادہ مینوں بنی ہوئی ہے کہ جیہڑا نا کی بنے گا، کس طرح کراں گی، کی کراں گی۔ اللہ پاک خیر کرے گا۔ باقی تسی جیہڑا نا دعا کرنی میری بیٹی واسطے صرف اور صرف، کہ اللہ پاک، جدوں سارے میرے بھیناں بھائی مل کے ہتھ اٹھاندے نیں نا، تے اللہ پاک کسے نہ کسے دی ضرور سن لیندا ہے۔ مینوں جیہڑا نا آپریشن توں بہت زیادہ ڈر لگدا ہے کہ ڈاکٹر وی ایہی گل کر رہیا سیگا کہ کوئی آسان کم نہیں ہیگا، جیہڑی ناڑی دے اندر پا کے نا تے اوہ کڈھنی ہیگا نا، دوسرا پچھوں جیہڑا نا بلڈ وغیرہ جیہڑا اندر جمع ہویا ہیگا، اوہ اک ناڑی پاون نال ایہدے دل تے وی زخم ہو سکدا ہیگا، کچھ وی ہو سکدا ہیگا۔ باقی ایسے واسطے، احتیاط واسطے اوہنے دتی دوائی کہ تسی دوائی کھلا لو، کھلا کے تے ایہنوں جیہڑا نا اک واری ویکھ لو، اللہ کرے تے ایہہ ٹھیک ہو جاوے نا تے اوہ بہتر ہیگا، آپاں نوں نہ ہی آپریشن کرنا پوے۔ باقی ایہدی جیہڑیاں دو پسلیاں نیں، اوہ ٹٹیاں ہوئیاں سائیڈ دیاں تے ٹٹ کے ایہناں دو پھپھڑیاں دے وچ چبھ گئیاں نیں۔ تے ہن جیہڑا خون ہے نا، ایہنوں الٹی آ جاندی یا ایہدے نک ولوں خون آ جاندا یا کوئی مسئلہ اس طرح دا بن جاندا نا، تے فیر کوئی مسئلہ نہیں ہونا۔ اوہ کہندے فیر خون سارا باہر آ جانا سی، ایہہ خون اندر جمع ہو گیا ہیگا تے ایہہ جیہڑا نا خطرناک بن سکدا ہے۔ اس واسطے اوہ کہندے نیں کہ آپریشن جیہڑا نا اوہ ضروری ہے۔ باقی تسی سارے میرے بھیناں بھائیاں دعا ضرور کرنی کہ اللہ پاک ایہہ جو وی مصیبت ہے ایہدے وچوں مینوں جیہڑا نا کڈھے تے مصیبت ٹل جاوے۔ تے باقی جیہڑا اج دا ولاگ ہے، آپاں ایتھے ہی کرنے ختم۔ تہانوں اچھی لگے چینل سبسکرائب وی کرنا، لائک we کرنا، شیئر وی کرنا، اچھے اچھے کمنٹس وی کرنا۔ دعا میری بیٹی واسطے سپیشل تسی سارے میرے بھیناں بھائی مل کے ضرور کرنا۔